ولا فريق له ولا مشير له ولا وزير له ولا وزر له ولا عذر له ولا ضد ند جد ولا مثل له ولا نوم له ولا سمن له ولا موت له وعده لا مشال له ولا مماثل له ولا مقابل له ولا موازن له ولا موزن له ولا معلم له ولا مصور له ولا مخزن له ولا معجز له ولا مخزي له ولا خاذل له وهده لا ولد بلد جلد ولد له ولا مولود له في الكائنات وهده بقدرته العظمى وبنصرته الكبرى بأسرة اليسرى في الورى ثم نشهد أن لا إله إلا الله وحده متولدا ومتكبرا منفردا ذو الجلال ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا ومبيننا بالوحد ومعلمنا ومبلغنا وأنورنا وأعلمنا بالكتاب حبيبا ورفيقا وعطيقا أحسن الخلق وأجمل الخلق أطهر الخلق وأزهر الخلق وأشرف الخلق بتفضل وتمنن وتوهد بالجمال محمدا ومنورا ومكرما ومذكرا ومهترما في الكائنات سيدا طيبا أزكى الخلق وأتقى الخلق وأعلى الخلق وأولى الخلق أصفى الخلق وأجلى الخلق ومولى الخلق عند الله سيدنا أجمل الخلق جميلا بالجسم والاسم والقسم والجمال محمدا عبد الله عبد الله قبل عبده ورسول بسم الله الرحمن الرحيم الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم
هل من شركاء اسم محمد واسم محمد وعزم محمد وبزم محمد رزم محمد وقسم محمد وقسم محمد يد محمد وخط محمد وجد محمد وصد محمد اصل محمد وفضل نسل اجل جزل بدل قسم محمد اللهم صل على الف محمد ولفظ حرف محمد عين طرف محمد وفضل شرف محمد كرم علم جسم عمل اصل عدل وصل بنان محمد اللهم صل على عطف عطف جود رسل وجه لسان محمد اللهم صل على خطبة محمد رتبة غروة غصوة غمضة قدوة قسمة محمد اللهم صل على إمامة سدارة نزاكة لياقة صداقة شرافة لطف محمد اللهم صل على غرس آس باس محمد عين زين قرب بود بين محمد صدر حضر محمد بطن زهر محمد ظهر عصر محمد عشاء فجر محمد روضة قبر محمد نظر بصر فكر فقر حجر فخر محمد اللهم صل على ليل نهار محمد سر اسرار محمد دار ادوار محمد دار ادوار محمد حول حول جال مجال مقال محال مقان بلد بلد جلد محمد اللهم صل على محمد وعلى ال محمد اهل محمد وجمال محمد ابيل محمد وقبيله محمد حرف محمد وشريعه محمد معراج ميلاد ميلاد اعلان عنوان اتقان فرقان محمد كتاب خطاب ذهاب اياب محمد سجده رقبه رقبه غروه رسوه غبنه بركه رافه رحمه محمد اللهم صل على محمد وعلى ال محمد على ماضي محمد وحال محمد على فكر محمد وخيال محمد على جمل محمد وجمال محمد على حسن حزن حزن محمد على سروة مروة عبوة فتوة نبوة محمد اللهم صل على مفرة جمة الأمة أمة سنة محمد اللهم صل على حكمة محمد نسبة محمد وقسمة محمد وسير صبر محمد وشط مد محمد وجد جد محمد وصائم مد محمد وعشق مد محمد صدق رزق عشق متانت ديانت ذهانت فتانت محمد اللهم صل على معيار ميلان مكيال صلاة محمد قيام مقام نظم نظام محمد وضوء ركوع خشوع خضوع سبوع محمد قامة قعدة جلسة محمد سلام تسليم تحليل تركيب تعظيم تخصيص خصوص محمد اللهم صل على محمد وعلى محمد وبارك وسلم ثم صل عليه بنا
محمد سعید خان صاحب ملتانی زندہ باد جیوے جیوے ہاں جیوے جب تک سورج چاند رہے گا ملتانی تیرا نام رہے گا نعرہ تکبیر تساں بزرگاں دوستاں عزیزاں دی خدمت عالیہ دے اندر حاضر ہون دا اے موقع معاذ اللہ دی توفیق اور اللہ دی نصرت و تائید نال ملے ہے. دعا فرماؤ، نیت بھی رکھو، ارادہ بھی کرو کہ ساڈا یہ بیٹھنا سننا سناونا اور جنہاں عزیزاں نے نوجواناں نے بھج نس کیتی اس پروگرام دے سلسلے وچ، انہاں دی محنت اور انہاں دی کوشش اللہ اپنی بارگاہ عالی دے اندر قبول فرمائے، اور ساڈا یہ بہانا ساڈے واسطے ذریعہ نجات بنائے. محض سن لینا سنا لینا یہ ثواب واسطے کافی نہیں ہوگا، یہ واسطے نیت خالص چاہیے. اعمال کا دار و مدار ویسے ہی دل کے ارادے تے ہوندا ہے، نیت تے ہوندا ہے. نیت درس قرآن وچ یا یہ جی دینی محفل نشستاں وچ آون والے دی نیت صرف یہ ہونی چاہیے کہ اصلاح ہو جائے اور اللہ دی رضا نصیب ہو جائے. اگر اللہ راضی ہو گیا ساڈے اس بان تے تو بس ساڈا اے بانا یقیناً فائدہ مند ہے، اور اگر ایوں جے اسا ارادے کی ہور لے کے بازے لوگ صرف اس واسطے اندر میں چلو مولوی سونا وہاں کی ہو جائے آپ کی جی تقریر کریں گا، بازے جی میں کہ احمد شہید آکے آپ صرف خطبہ سنن واسطے تشریف لائے اندر، بعض اوقات نکتہ چینی دا مواد بھی لوگ تلاش کرن واسطے تشریف لائے اندر، کیونکہ آج کل سوشل میڈیا دا دور ہے، کوئی گل آخر مولوی خطیب بھی انسان ہوندا ہے، انسان نسیان نال مرکب ہوندا ہے، کدو بھول بھی سکتا ہے، کدائی سبقت لسانی بھی ہو سکتی ہے، تو چلو بھی کل فیس بک تے چلدا تماشا لسان. اس نیت نال بازے لوگاں دیاں نویاں جتیاں چاون دی نیت نال تشریف لائے اندر، کیونکہ یہ بھی ایک ضرورت دی شاید جی ہے، یہ مہنگائی دا دور ہے، بندہ بول نہ لے سکے، تو یہ جہاں دینی موقع تو ہی تا اللہ امداد کر دینا. شاہ عبد القادر مقدس دلوی اکھو رحمت اللہ تعالی علیہ وہ فرماندے ہوندے ہیں، میری جتی کدی نہیں چوری ہوئی. دلی وچ مسجد وچ میں بھی اکر جتی تا لانا لیکن میری چوری کدی نہیں. انہاں کیا پتا ہے کیوں نہیں ہوندی، میں جس لئے جتی اتارنا نا میں اے نیت کر لینا بھئی اے چور واسطے حلال ہے،
تو چوری کیوں نہیں ہوندی اس واسطے کہ چور نو حلال مال نصیب نہیں ہوندا تے جڑا اچھا آدمی ہوندا ہے اس کہن دی پاونی کی ہی ہوندی بہرحال دیکھو بڑا جگرا حوصلہ ہوندا ہے لوکاں دا کہ قرآن سنت دے واز اچ آونا چلو اے تا مسجد نہیں مسجد تے جو لوگ جا لیندے بہرحال بھائی نیت ہکا ہونی چاہی دیئے قرآن و سنت نو سنن بے لے کہ اللہ ساڈی اصلاح فرمائے اور ساڈے اتے راضی بس ای نیت رکھ لو تو وال بھویں 15 منٹ باسو بھویں 15 گھنٹے کو بھویں جتنا ہی چین تھوڑا ہوئے ما کلا او کا سوڑا تھوڑا ہوئے تے بھویں زیادہ وہ اللہ دی بارگاہ دے اندر وقت قیمتی بڑھ گئی ہے اللہ نے انسان نو پیدا فرمایا اور ابس بے فائدہ نہیں پیدا فرمایا ایک پورے منصوبے اور پروگرام دے تحت پیدا فرمایا چھوٹی جی مخلوق بھی بے مقصد نہیں بنائی تے اتنی بڑی زی شعور مخلوق یہ قدم بے مقصد ہو سکتی ادا مقصد البتہ دنیا نو سمجھاون واسطے اللہ نے کچھ خاص انسان منتخب فرمائے جنہاں نو عقیدہ رسول اللہ انبیاء اللہ علیہم سلام اللہ و صلواتہ او اللہ نے اپنی کلام واسطے اپنی ہدایات دنیا تک پہنچاون واسطے انہوں نے منتخب فرمایا اور ایک دعویٰ کیتا جڑا سانو پتہ لگ گئے قرآن کے ذریعے فرمایا وما ارسلنا من قبلک من رسول اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اساں تو پہلے بھی جتنے رسول بھیجے کیونکہ اے تا آخری رسول ہے ہن پہلے دی گل ہونی ہے نا بعد تا آنا ہی کوئی نہیں من قبلک من رسول کوئی ایسا رسول اسا نہیں بھیجیا جے دے اوتے اسا اے وحی نہ کیتی ہوگی الا نوہی الیہ انہ لا الہ الا انا کہ کائنات دے اندر انسان ہوئن بھویں جن ہوئن بھویں فرشتے ہوئن بھویں حیوانات ہوئن ہر پیدا ہکو الہ اور اوہے آنا میں آ لہذا فاعبدون تساں سارے آن میری ہی بندگی کرنی صاف ظاہر ہے جدا پہلے علیہ سارے رسولوں دا یہ مشترکہ اعلان ہے آخری پیغمبر نے بھی یہ اعلان ضرور کیتا ہے کیونکہ تے ہر رسول نو اللہ نے دیتی پہلی وحی ہے ویکھ لو موسیٰ علیہ السلام دور دے پہاڑ تے اللہ نال ہم کلام ہوئے اللہ نے انہاں نو منتخب کر لیا ان اخترتک فاستمع لما یوحا اے موسیٰ علیہ السلام میں تانوں چون لیا منتخب کر لیا ہوں ذرا غور نال سنیا ہے جیڑی تہاڈے اُتے وحی کیتی جائے تے پہلی وحی کیڑی کیتی فاستمع لما یوحا دے اگو کے فرمایا اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری پہلی وحی شریعت موسوی دی اننی انا اللہ لا الہ الا انا
تو صاحب ظاہر اللہ دے آخری پیغمبر تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم نے بھی یدا پہاڑ تے چڑھ کے پہلا اعلان کیتا ہے تو ایو فرمایا قولو لا الہ الا اللہ تفلحو تسا اس گل دا اقرار کر لو کہ کائنات وچ ہور کوئی تہاڈی زبانی یا بدنی یعنی مالی عبادتاں اور بندگیاں دے لائق نہیں سوا اللہ دے تو تفلحو تسا کامیاب ہو گئے گل سمجھ آندی بھئی جی مجھے لگتا تسا کہیں اور گل دی انتظار وچ بیٹھے آئے لیکن اج میں تہانوں توحید سنا سمجھ آ گئی کہ سب تو وڈی سیرت رسولیہ توحید ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو ایک تابی نے پردے دے باہر کھڑے ہو کے پوچھا کہ کوئی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کی کوئی سیرت دسو آپ نے فرمایا آپ تو ایک قرآن کوئی نہیں پڑھے ہویا اس آخر جی قرآن تو میں پڑھیا اول انہاں فرمایا کانا خلقہ القرآن نبی دی سیرت قرآن تو جس نے قرآن پڑھیا اس نبی دی سیرت پڑھی جس نے قرآن سنیا اس نبی دی سیرت سنی یہ قرآن نہیں پڑھنا تے نہیں سننا باقی ہور کیڑی سیرت سننی 23 سال دی محنت تے رسول دی یا قرآن ہے پتھر کھاتے جنگاں لڑیاں دندان مبارک شہید ہوئے سر مبارک زخمی ہویا خود دیاں کڑیاں گھس گئیاں تو کس مسئلے دی خاطر بولو توحید دی خاطر لا الہ الا اللہ دی خاطر یہ ساری سیرت نہیں اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی یہ سیرت تو یہ با ہے جڑی گل تساں تے نا بھائی شان رسالت او تو میں اگے دو وری تانوں سنا گیا شان دا میں کوئی منکر نہیں لیکن میں اگے سنا دیتی تے ہن میں کچھ نظام ہی تا دسنا ہے نا صرف شان تا نہیں دسی رکھنی اللہ دے رسول جڑا نظام لے آندا ہے او بھی تا دسنا ہے کہ نہیں یہ جو تسا دے چ پنج ویری پڑھتے ہو بلکہ پنج تا نمازاں پڑھتے تو کئی ویری ہو کیونکہ فرض بھی تے سنتا بھی یہ پڑھتے ہو نا التحیات للہ والصلوات والطیبات یہ دیکھو معنی نہیں پتا ہے التحیات میری زبانی بندگیاں اللہ کے لیے ہیں والصلوات میرے بدن کی ہر عبادت اور بندگی اللہ کے لیے ہے والطیبات میرے مال دی ہر قربانی چھوٹی ہوئے یا وڈی کوئی بکرا ہوئے تے بھاویں چھترا ریوڑی ہوئے یا پھلی یا تلونگڑی یا کائی چاہے میں جدا ہی دینی ہے میں کئی دے نہ تے دینی ہے اس گل دا تو ستے ہیں کئی میری اقرار کرتے ہو یہ کوئی تاڑے واسطے اج نبی گلت ہے کوئی نہ میں اوہ ہی گل پہ چھکرنا کہ لا الہ الا اللہ دائیو مانا ہے التحیات للہ والصلوات والطیبات کیونکہ اے الوہیت دسیندا ہے ربوبیت نہیں لا الہ الا اللہ دا اے نہیں ماننا کہ اللہ خالق ہے اللہ رازق ہے اللہ مالک ہے اللہ دیاں دیندا ہے اللہ پتر دیندا ہے اے لا الہ الا اللہ دا نہیں ماننا وہ تو ساری ربوبیت ہے یہ الوہیت ہے الوہیت دا اے دا ماننا ہے لا الہ الا اللہ کوئی بندگیاں دے لائق نہیں بندگی زبان سر پکار اپنے بدن نال قیام طواف اعتکاف رکوع سجدہ تشہد اپنے مال نال نظر نیاز ہے کوئی بھاوے تیل دےوے تے بھاوے کپڑا دےوے کسے غریب نوں تے بھاوے بکرا تے چھترا بھاوے دےوے تے دےوے کہیں دے واسطے یہ الوہیت لا الہ الا اللہ اللہ خالق اللہ مالک اللہ رازق اے ربوبیت ہے یہ کیا ہے ہن دیکھو اے جڑی الوہیت لا الہ الا اللہ سادے لفظ سمجھاواں ایک دعویٰ ہے ایک کیا ہے دعویٰ ہے تے دعوے دی دلیل ہی تو ہوندی نا دلیل تو بغیر تے دعویٰ قبول ہوندا ہی نہیں اے دعویٰ ہے کہ کوئی بندگیاں دے لائق نہیں
ਇਹਦੀ ਦਲੀਲ ਰਬੂਬੀਅਤ ਹੈ ਕੋਈ ਬੰਦਗੀਆਂ ਦੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੈ ਕੇ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਕੋਈ ਹੋਰ ਖਾਲਕ ਨਹੀਂ ਕੋਈ ਹੋਰ ਰਾਜ਼ਕ ਨਹੀਂ ਕੋਈ ਹੋਰ ਮਾਲਕ ਨਹੀਂ ਕੋਈ ਹੋਰ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲਾ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਕਾਇਨਾਤ ਸਾਰੀ ਦਾ ਖਾਲਕ ਇੱਕ ਹੋਏ ਲਿਹਾਜ਼ਾ ਕਾਇਨਾਤ ਸਾਰੀ ਦਾ ਇਲਾਹ ਔਰ ਮਾਬੂਦ ਵੀ ਇੱਕ ਹੋਏ ਰਬੂਬੀਅਤ ਨੂੰ ਉਲੂਹੀਅਤ ਵਾਸਤੇ ਬਤੌਰ ਦਲੀਲ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾ ਤੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਜੁਮਲਾ ਹੈ ਬਾਕੀ ਸਾਰਾ ਕੁਰਾਨ ਇਹ ਰਬੂਬੀਅਤ ਨਾਲ ਭਰੇ ਹੋਇਆ ਇਸੇ ਲਾ ਇਲਾਹ ਇਲੱਲਾ ਦੇ ਦਾਅਵੇ ਵਾਸਤੇ ਦਲਾਇਲ ਜ਼ਿਕਰ ਕੀਤੇ ਕਿਉਂਕਿ ਦਾਵਾ ਤਾਂ ਹਮੇਸ਼ਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਜਿਹੜੇ ਗਵਾਹ ਆਉਂਦੇ ਨੇ ਤੁਸੀਂ 25 ਵੀ ਪੇਸ਼ ਕਰ ਸਕਦੇ ਹੋ 2 ਵੀ ਪੇਸ਼ ਕਰ ਸਕਦੇ ਹੋ 50 ਵੀ ਪੇਸ਼ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਜਿੰਨੇ ਜ਼ਿਆਦਾ ਗਵਾਹ ਹੋ ਸਕਦੇ ਦਾਵਾ ਉਤਨਾ ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਸੀ ਇੰਜ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਇਹ ਲੋਟਾ ਇੱਕ ਵਾਰੀ ਇੰਜ ਥੱਲੇ ਤਾਂ ਕਰੋ ਉਹ ਪਤਾ ਤਾਂ ਲੱਗੇ ਤੁਹਾਡੇ ਪੱਲੇ ਕਸ਼ਾ ਪਾਉਂਦੀ ਪਈ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਵੇਖੋ ਚਲੋ ਮੈਂ ਇਸ ਦਾਅਵੇ ਦੀ ਦਲੀਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਮੈਂ 4 ਗੱਲਾਂ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ ਕੁਰਾਨ ਦੀਆਂ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ یہ تو وہ ہویا نا جڑا لا الہ اللہ الہ فرمایا اللہ اے اللہ کون ہے الذی خلقکم یہ ربوبیت کو دلیل بنایا جس نے تانوں پیدا کیا نمبر 2 ثم رزقکم رزق ہمیشہ خلق تو بعد آتا نا خلق نو تقدم زمانی حاصل ہے پہلے کا شاید بڑھ سی تو تاں کھا سی پی سی نا تو سا اینجے ضرور کرنا دعا کوئی نہ کرے تو ہی ضرور کرنا سبحان اللہ سمبا رازا کا کون پھر رزق روزی کی اس نے تم کو دی پھر سمبا یومی تو کو پھر وہ مارتا بھی وہی ہے تمہیں کتنی گلیں ہو گئی ترائے چوتھی سما یو ہی کو مرن تو بعد فنا ہون تو بعد پھر قیامت ال دے دوبارہ اس نے تانوں زندہ کر کے اٹھاونا پیا ایڈا با کمال جڑا ہے اس تو بغیر کوئی اور الہ ہو سکتا ہے اللہ دا جی ہے تا دسو مینوں حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء اللہ دا میں 4 اپنے کمال دسن تو سب کوئی پیش کرو جی وچ اتنا کمال نہ جو ہے کی پایا نہیں اللہ نہیں پایا ویندا تے تا اللہ پیدا سبحانہ و تعالی اما یشرک اللہ جیڑا سبحان اللہ یہ سارا توحید والا جملہ ہے مولوی دا خطیب دا کوئی حصہ نہیں ہوگا تو سبحان اللہ بچے کٹی بیٹھے ہو اللہ جانتا ہے یہ فرشتے لکھ سن کہ کاشا منہ جو باہر گلے سو فرشتے عالم الغیب نہیں تو سجے منہ ڈے لینے کی کاشا لکھاونی ہے تو سانو کچھ اچا بولنا پڑ سکے سبحان اللہ سارا دن بندہ کھبے موٹے والے نو تھکائی رکھدا لکھا لکھا لکھ کدائیں کوڑ ماریا کدائیں قسم کوڑی چاہی کدائیں حرام کھادا کدائیں چگلی چاہی کدائیں بدنامی لائی کدائیں رشوت لئی کدائیں سود کھادا کدائیں کوئی تے وہ کھبے والے نو لکھائی رکھ دیو کم مت کم جے کہیں لے قابو آ ونجو تو وہ تو سجے موٹے والے نو کش لکھائی رکھ سبحان اللہ اے سبحان اللہ اللہ اکبر التسبیح انما یکون عند الامور العظام اے معمولی جملہ نہیں اے بخاری شریف دی آخری حدیث آپ نے فرمایا کلمتان خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان حبیبتان الی الرحمان سبحان اللہ دو کلمے ویسے کلمہ ہی کوئی لیکن ثواب دی وسعت بیان کرنے واسطے انہوں نے الگ الگ بیان فرمایا فرمایا دو کلمے بس صرف ترکیب دے لحاظ نال گل اک ہے فرمایا اے بولنے بڑے ہولے تے تولنے بڑے پھارے تے رحمان نو بڑے پیارے سبحان اللہ کیڑے جملے سبحان اللہ و بحمدی تے وقت سبحان اللہ العظیم
فرمایا اذا مرر تم بریاض الجنت فرتو جنت دے باغاں چ کچھ کھادا کرو او جی کیڑی شے کھاونی فرمایا سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ ماشاءاللہ تے جیڑا بندہ سبحان اللہ ویسے قران سن کے سبحان اللہ آکھنا اہل علم دی نشانی قران نے دسی کہ جن کو ہم نے علم دیا ہے پہلے جب ان پر آیات پڑھی جاتی ہیں تو یخرون للذکان سجدا ویقولون سبحان ربنا سبحان اللہ اس واسطے منہ نو الف لا کے نہ ذرا منہ ٹھلا کر دو ہن تہاڈا پالا تے سردی شردی لے ہوئے سی انشاءاللہ من حدت القران زیادہ قرآن پڑھنا لینو اکثر سر درد رہندا پتہ نہیں کیوں اللہ قرآن لینو سر دردی اپنی دیندا یہ ضرور دیندا من حدت القرآن تھوڑا تھوڑا میٹھا میٹھا سر درد اللہ دا پرایا نو تو سکتی نہیں سر دی پیڑ دیتی تینو اسا اپنی سر دردی دیتی ہوئی سانو یاد رکھی رکھے یہ گناہ دا کفارہ ہوندا ہے حافظہ کاری دا یہ گناہ دا کفارہ ہے تھوڑا تھوڑا میٹھا میٹھا درد کوئی غلطی حافظ کول ہوئی ونجے اس درد دے صدقے معاف ہو سبحان اللہ تے جڑے اوکا ہوندے نا بکھوتا انہاں نوں تاں مٹھو کدی کچھ ہویا ہی او ہکے ویری فرعون طرح اڑ دے ہوندے فرعون نوں کدی بخار ہی کدی نہ آئی ہویا سوار نوں مومن نو کنڈا ہی پڑ ونجے تے اللہ دے گناہ معاف کر دے سبحان اللہ مومن واسطے بڑی سوکھی ہے جنت مومن واسطے نماز ہی بڑی سوکھی ہے الا علی الخاشعین اے دل نو ڈرن والا خائفین نا خاشعین اے دل نو جھکڑ والا ہے جدا دل چکے ہوئے ہوئے نا اور راتی اٹھی کے صرف دو نفل ہی پڑھ لے ساری رات عبادت لکھی دیا سبحان اللہ یہ جی ٹکرا مارے تے دل نہ چکائے عبداللہ ابن ابی ابن سلول دی طرح وقت نبی دے پیچھے نمازاں پڑھتا رہیا مگر انہاں نمازاں دا کوئی فائدہ نکلیا کہ سر بھی نہیں نہ چکیا دل دے نال انے سر چکاونا کافی نہیں جدا دل چکے ہوئے ہوئے نا دل نو ڈٹھا ودا ہوئے دل نو منی ودا ہوئے کدی کدی او دا سر آپ پہ نیو ویندا ہے کیونکہ اندروں جو وہ جھکے ہویا ہے تے جڑا اندروں نہ جھکے او جھکا ہی رکھے سر بشک ٹکرا ماری رکھے کوئی فائدہ نہیں اس واسطے ابتداء وچ میں تانوں آکھیا کہ اپنی نیت تے اپنا ارادہ ٹھیک کر ہاں جی تو فرمایا کہ انسان اسا چار دلیلاں پیش کیتیاں اپنے دعوے تے اور اے ایسی دلیلاں کمال ہے اللہ دی خلقکم یہ ابتدا ہے فرمایا اقرا بسم ربک الذی رازا کانا مالا کانا خالق یہ خالقیت دا کمال ہی بڑا اونچا کمال اگر سارے احوال مخلوق اودے پیدا ہون تو بعد شروع ہو دے فرمایا تیرا موٹھ بننن والا بھی میں ہوں تے کیسے عجیب و غریب طریقے دا یہ کوئی دنیا دا مصور تے کاریگر جیڑا انج بنائے جویں میں بنایا تے او شے نال بنایا جیڑی شے نال میں بنایا یا چھڑی کو وہ شے بنا سکے جیڑی شے نال میں بنایا افرائیتم ما تمنون جدو مادہ میٹیریل ہی تیرے کول نہیں بندا تے اگا سٹرکچر تے فریم تو کیویں بنے گا اللہ اکبر ویکھو دعوے دیاں دلیلاں هل تعالى الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا اللہ فرماندا انسان دے اوتے ایو جی اویلا آئے جدوں قابل ذکر ہی کوئی نہیں ہوندا
ਨਾ ਕਹੇ ਦੇ ਅੰਦਰ ਉਹਦਾ ਨਾਂ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਈ ਨਾ ਕੋਈ ਸ਼ਨਾਸਤੀ ਕਾਰਡ ਆਈ ਨਾ ਕੋਈ ਮਾਂ ਨਾ ਪਿਓ ਨਾ ਨਾਨਕਾ ਨਾ ਦਾਦਕਾ ਕੋਈ ਉਹਦੀ ਸ਼ਨਾਖਤ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਉਹਦਾ ਵਜੂਦ ਕੋਈ ਨਹੀਂ ਸ਼ਨਾਖਤਾਂ ਆਉਂਦੀਆਂ ਵਜੂਦ ਮਿਲਣ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇ ਵਜੂਦ ਇਨਸਾਨ ਨੂੰ ਦੇਵਣ ਵਾਲਾ ਕੌਣ ਏ اللہ فرمانا انا خلقنا الانسان اسا بنایا انسان نو جڑے اباسی آوے ہوندے تو ہاتھ دتا کرو خدا دا نام نیا کرو ایں معلوم ہوندا بھائی سانو ہی جپو ہوے یہ تا فطری ضرورت ہے نیچ آونا اباسی آونا اس تو کون منع کرے تا ہے اینو ڈکنا ہی نہیں چاہیے ورنہ دماغ دے کئی خلیات دے ڈیڈ ہون دا خطرہ ہوندا ہے اینو پٹو منہ جس تھوڑی پٹیندا ہے ویسے وچالے چ رکدا ہی نہیں اینڈ تے وے کھل ہوندا ہے لیکن اے میں نہیں آکھیا کہ کھولو نہیں منہ کھولو لیکن اذا تصاعب احدکم فلیمسک بیدیہ ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਅੱਗੂ ਫਾਟਕ ਦੇ ਕੋਈ ਹੱਥ ਤਾਂ ਦਿਓ ਨਾ ਕਿਉਂਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਕੋਠ ਹੈ ਨਾ ਦਿਲ ਲਾਲਾ ਇਹ ਈਮਾਨ ਦਾ ਮਰਕਜ਼ ਹੈ ਇਹ ਜਿਹੜੇ ਕੋਠ ਚ ਕੀਮਤੀ ਸ਼ੈ ਹੋਵੇ ਨਾ ਉਹਦੇ ਵਿੱਚ ਚੋਰ ਜਬਦੇ ਹਮਲਾ ਕਰਦਾ ਹੈ فرمایا ਫਲ ਯੁਮਸਕ ਬਿਯਦਹਿ ਫਇਨ ਸ਼ੈਤਾਨ ਯਦਖਲੁ ਫੀ ਫੀਹਿ ਅਗਰ ਇਹ ਮੂੰਹ ਖੁੱਲਿਆ ਰਹਿ ਜਾਏ ਤਾਂ ਅੰਦਰ ਸ਼ੈਤਾਨ ਦਾਖਿਲ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਵਕਤ ਤੁਸਾਂ ਤੇ ਬਈ ਇਹਨੂੰ ਜਿੰਨ ਹੋ ਗਏ لیکن یہ شیطان غسل خانے چ لیٹرین پہ بڑھنا ہے تو بے لباس ہونا ہے تیری حفاظت والے جڑے یرسلو علیکم حفاظتا حفاظتی فرشتے باہر کھلو رہا سن اندر بیت الخلا ہی بیت الشیاطین شیطانا دے ران دی پسندیدہ جگہ لیٹرین ہوندی ہے لہذا تو ہن اوتھے داخل پہ ہونا ہے تے کوئی باہر کھلو کے پڑھ لے اللہم انی اعوذ بک من الخبث والخبائث اے اللہ میں خبیث جنہ کولی پناہ منگنا تے انہاں دی رنا کولی پناہ منگنا تے جڑے ویلے وڑنا ہے اس ویلے کھپو پیر اندر رکھنا ہے جس ویلے نکلنا ہے اندر کھلو کے واپسی والی دعا نہیں منگنی پہلے سجا پیر باہر رکھنا ہے تے باہر نکل کے ود تا آکھنا ہے الحمدللہ الذی الہم عن الاذا وعافا پڑھ دیں دیو کہ نہیں یہ دو چار پڑھی دا سبحان اللہ یہ چھوٹیاں چھوٹیاں نہیں گلاں یہ شیطانہ کولو بچاون دے مؤثر ہتھیار ہے استعمال کیتے کرو مت نہ جنو سی تے نہ کئی ہور بلا ہو سی ہاں جی ان خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ اسا بنایا بنایا پانی دے ہک قطرے نال ہک ادھو لے آئے تے ہک ادھو لے آئے امشاج نبتلیہ ولس پانی نو اسا اپنی کاریگری دی فیکٹری دی مشین تے چڑھا دیتا نبتلیہ ایدیاں حالت الٹ پلٹ کریں دے رہ گئے اینو ہر حال دے اندر ایدی آزمائش کریں دے رہ گئے ہن ہاتھ بنن والا ہے ہن پیر بنن والا ہے ہن نقش
ਬਾਦਸ਼ਾਹ ਬਣਨ ਵਾਲਾ ਹੈ ਹੁਣ ਪਸਲੀਆਂ ਦੀਆਂ ਹੱਡੀਆਂ ਬਣਨ ਵਾਲੀਆਂ ਨੇ ਹੁਣ ਅੜਕਾਂ ਤੇ ਅੰਗਲੀਆਂ ਦੇ ਗੋਲੇ ਤੇ ਪੈਰ ਬਣਨ ਵਾਲੇ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਸਾਂ ਬਣਾਉਂਦੇ ਹਾਂ ਇਕੱਲੇ ਬਣਾਉਂਦੇ ਹਾਂ ਉਸ ਵੇਲੇ ਸਾਨੂੰ ਮਸ਼ਵਰੇ ਦੇਣ ਵਾਲਾ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਵਾਲਾ ਕਦ ਖਲਕਨ ਇਨਸਾਨ ਮਿਨ ਸੁਲਾਲਤਿਨ ਮਿਨ ਤੀਨ ਸੁਮ ਜਅਲਨਾ ਉਸ ਪਾਣੀ ਨੂੰ ਜੰਮਿਓ ਖੂਨ ਦੇ ਅੰਦਰ ਬਦਲ ਦਿੱਤਾ ਵੱਲ ਉਸ ਖੂਨ ਦੀ ਫੁਟਕੀ ਨੂੰ ਮੈਂ ਗੋਸ਼ ਦੇ ਲੋਥੜੇ ਦੇ ਅੰਦਰ ਬਦਲ ਦਿੱਤਾ ਵੱਲ ਉਸ ਗੋਸ਼ ਦੇ ਲੋਥੜੇ ਦੀਆਂ ਮੈਂ ਹੱਡੀਆਂ ਬਣਾ ਦਿੱਤੀਆਂ ਵੱਲ ਹੱਡੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਦੁਬਾਰਾ ਫਾਕਾ ਸੋਨਾ ਲੇਦਾ ਮਲਾਹਮਾ ਵੱਲ ਉਹਨਾਂ ਹੱਡੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਦੁਬਾਰਾ ਗੋਸ਼ ਚੜਾਇਆ ਤੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੈਂ ਬਣਾ ਰਿਹਾ ਉਹ ਬੰਦਿਆ ਮੈਂ ਕੀ ਹੋ ਜਾਏ ਅਦਲ ਨਾਲ ਬਣਾਇਆ فرمایا الذي خلقك فسواك میں تینوں بنایا یعنی تیرا مادہ تے میٹیریل بنایا فسواك ول میں انہوں سیدھا پدرا برابر کیتا کیوں کیتا جو میں ہن اگلا کام کرنا اس لوٹڑے نال او کیڑا کام کرنا ہے اللہ فرماندا فعدلك میں تیرے نال عدل کیتا اللہ سایا اس انیری کوٹھڑی دے اللہ میرے نال کون ظلم پیا کریندا کیوں تو اے عدل کر کے دکھایا نہیں نہیں اے عدل دا مان ہی نہیں عدل دا مان ہے وہ شے فی محل ہی کہ شے نو او مقام دے بڑا جڑا او دا اصلی مقام ہوے ایتھے او سونی لگدی ہوے ایتھے او پھڑدی ہوے ایتھے او سجدی ہوے ایتھے او دکھدی ہوے ایتھے او چھکدی ہوے جڑی او دی اصل جا ہوے او نو شہ نال کیندا فاتا دا کفی ای سورہ میں تیری صورت نال بدل کیندا کیویں جڑے جتھے اکھی سونیاں لگڑیاں میں اوتھے اکھی لایا اوتھے کان نہیں لا دتے جتھے کان سونا لگنا ای اوتھے کان لائے اوتھے تیرا نک نہیں لا دتا سونا بنایا ہے میری مرضی آوے مادر زاد لولا بنا دیا مادر زاد لگنا بنا دیا جم دیا دجم اندرو ڈورا تے گنگا تے اندرا بنا دیا میری مرضی آوے تیری انگلیاں نال چباڑ دیا میری مرضی آوے تیرے دو سر بنا دیا میری
كان في أحسن تقويم. درخان بھی کہا لکڑ تے بوٹے بناونے ہن پہلو رندا پھیریندا اللہ دا فسوا کا میں اتنا اتنا گوشت لایا جتنا انگلیاں نو چاہیدا ہے میں اتنا ہی گوشت لایا تیری کھادی تے تیرے نک تے تیرے کان تے جتنا چاہیدا ہے میں اتنا گوشت تیری ران تے لایا جتنا چاہیدا ہے اتنا گوشت تیری پنڈلی تے لایا جتنا چاہیدا ہے اتنا گوشت تیرے کندھیاں تے لایا جتنا تیری تقویم تے کھانچے نو چاہیدا ہے میں انہی تقسیم کیتی وقت تیرے جیسے لے میں بوٹے بڑھائے تیری اے اکھ تے نک تے بت تے قد تے لگ تے اے ساریاں تیری ہڈیاں تے تیرا دل تے تیرا دماغ تے تیرے گردے تے تیرے پھیپھڑے وقت انہاں ساریاں چیزاں نو تاراں نال مڑ دتا جینو آساب تے پٹھے تے رگاں آکھے ہو میں ساریاں تاراں دا مین سوچ تیرے دماغ تے پچھو حرام مغز دے اندر رکھیا تیرے پیر دے انگوٹھے تے مکھی پوے تیرا دماغ فوراً میں تیرے دماغ دے پٹھے تے تیری رگاں تیری اس بجلی دا مین سوچ میں ایڈا تیز رکھے آئے جیڑا تیلو کدا ہی کھلن نہیں دیندا تیلو مچھر آن کے کن تے بھو بھو کرے تے تو کدا ہی وکھی تے ہتھ نہیں ماریا کیونکہ جیڑا مین سوچ میں لایا ہے جب تک اس دا پتر میں ہاتھ نہ کرا اس نو کوئی بھی مت نہیں کر اللہ اکبر جس لئے بندا پیا ہاں اس لئے اللہ دا ہون میں دس آلی تیرا مڑ پیا بجدا ایک میں دس دے لئے میں تینوں بڑھائیں دا پیا ہوں میں نے کو مشور دیوانا لہائی اے اللہ زائیا ہے میرے مرید دا چھوڑے رو لرا دورا بنا غیر رولا اے اللہ زائیا ہے میرے طویز نال پیا جمدہ رو لرا اچھا لمحہ بنائے کہندے تویزاں تے پھوکے نال کدی پتر جمے کوئی نہیں تے کدی کہندے تویزاں نال کہندا نک اوچا نہیں ہویا کدی کہندے تویز نال چھوٹیاں اکھیں کدی وڈیاں نہیں ہویاں اللہ فرماندا ہے میں تیرے کن نال بناواں میری مرضی تے جے گنج چا بنائی تا میری مرضی جے میں تیرا نک ڈکار بنائی تا میری مرضی جے تلوار دی نوکار بنائی تا میری مرضی جے میں تیرا سر سردارا لاٹھلا بنائی تا میری مرضی جے میں تیرا سر آلو جے ڈاچا بنائی تا میری مرضی جے میں قد اونچا بنائی اونوں جھکا کوئی نہیں بنا سکدا جھکا بنائی تا اونچا کوئی نہیں بنا سکدا جے میں تیری چھاتی چوڑی بنائی اینو تنگ کوئی نہیں کر سکدا جے میں تنگ بنائی اینو چوڑا کوئی نہیں بنا سکدا جے میں تیرا متھا کھلا بنائی اینو سوڑا کوئی نہیں کر سکدا جے میں تیرا چہرہ گول بنائی اینو لمبا کوئی نہیں بنا سکدا جے میں لمبوترا بنائی تینو گول کوئی نہیں بنا سکدا جے میں کتابی شکل والا چہرہ بنائی تینو لمبا کوئی نہیں بنا سکدا جے میں تیرا عقل تیز بنا کوئی نہیں بنا سکدا جے میں تینو کوتن بناواں تے تینو ذہین کوئی نہیں بنا سکدا او اللہ یو صورکم فی الارحام کیف یشاء جڑے ویلے اسا تینو بنائیں آیا بندا ساڈیاں کلمہ تیری ٹکڑ تے پھکڑ والا کوئی نہیں ہوندا کائنات دے اندر جویں جویں لکیراں تیرے نقش دیاں چھکدی آئے انہاں لکیراں نو کوئی مٹاون والا کائنات دے اندر کوئی نہیں ہوندا جڑے ویلے تیری خلقت پوری ہو ویندی اے اس ویلے اپنی قدرت دے رستے نال میں باہر وی اساں آپ لے آنے آئے اللہ فرماتا ہے قتل الانسان ما کفر من ای شیء خلق من نطفه خلقه فقدر ثم السبيل يسر والتلو باہر لے آون والا بھی مایا
چیکن تے چیخن دی آئی اے چپ کر کے کیوں پہ آیا اے نالے زندگی دی علامت بولنا تے چیخنا تے حرکت کرنا اے اے چپ کر کے پہ آیا اے کدائی کہیں ہور رولے تے نہیں پہ گیا اے میاں روندا اے روندا اے روندا اے روندا اے اللہ فرماندا اے ہن سچ اپنے کہے بابے نو جڑے جی بولی دے ترجمے کر لے اے فارسی وچ روندا پیا اے اے عربی وچ آ نال پیا پیندا اے اے اردو پیا بولیندا اے اے پشتو وچ روندا پیا اے او یار ہی او جیاں دیاں بولیاں سمجھن والا او اے جڑا دل دے حال جان او تا ہی او جیا سنن والا اے کوئی بولن والا نہ وی بولے اپنے ہوٹھ نہ وی ہلائے سبحان اللہ نعرہ تکبیر دا معنی یہ سپر پاور ہوندا ہے اللہ او نعرہ تکبیر اللہ ٹھیک ہے امیر صاحب اللہ اکبر توجہ ہوئے ہاں جی تیرا خوراک دا ایک دروازہ بند ہو گیا کوئی گل نہیں اللہ تیرا روزی دا ایک دروازہ بند ہویا تیرے جمن تو پہلے میں تیری ماں نو تیرے رزق دے دو دروازے دے دیتے چلو
چلو اتنا کافی ہے ویسے تو مانا پتا سوال نہیں ہے اتنا کافی قرآن تا اوکا پردہ نہیں نہ رکھتا اسانو اپنے معاشرے کے مطابق پردہ رکھنا چاہیے اللہ کیا ٹھیک ہے عام میاں بیوی دی گل مطلب مثال کر دیں کو آدم ہوا دی نہیں مطلب اسے فٹ کیتی بیٹھی ہن کی ہویا جس ویلے سکون حاصل کیتا فلما تغشاها حملت حملا خفیفا حمل ہو گیا حمل پہلے ہولا ہویا ہلکا ہویا اللہ نے یکدم پورا نہیں اللہ اپنے بندیاں تے جڑے پار رکھدا ہے ہولے ہولے سدیاں سدیاں رکھدا ہے حملت حملا خفیفا فمرت به تردی پھردی رہ گئی او کرمالی برتن بھی دھوندی رہ گئی کپڑے بھی دھوندی رہ گئی پاؤڑا جھاڑو اپنے ویڑے بھی دیتی رہ گئی فمرت به فلما سڈ پہ مرے دیان اللہ رکے پیا دیان لئن آتیتنا صالحا یعنی صالحا صحیحا اے اللہ اگر تو سانو دے جیندا جاگنا قابل الاعضا نہ گنگا ہوئے نہ انا ہوئے نہ ڈورا ہوئے نہ لولا ہوئے نہ لگڑا ہوئے تے اللہ سوہا سوچا ہوئے شکر گزار بن کے رسائیں وعدہ ہو گیا ہن جم پیا چودھری یا خان یا شاہ یہ بلا جم پیا اللہ فرماندا ہے فلما شکر ادا کرے رائے اور چاہیے اللہ دے نام تے کپڑے ونڈے نا اللہ دے نام تے بکرے دیوے نا مگر کے یشرکون ما لا یخلقو
شوجن شريك بنائي خلائن جن آپ مخلوق وهم يخلقون جدا اپنا وجود کن اور دیکار فرمائی دا مرہون منت ہوئے او تینو کمیں پتر بنا کے دے سکتا ہے لا يستطيعون لهم نصرا اللہ فرماتا وصينا الانسان بوالديه حملته امه قرانا ووضعته وفصاله ثلاثون شهرا حتى إذا بلغ أشده وبلغ أربعين سنة الله فرماندا ہے میں ماں پیو دا بڑا مقام رکھیا ہے لے بیٹھا پانی آیا سبحان اللہ سبحان اللہ کہ میں ہوں پانی پیوں نہ پے ویندا ہے اگے میں کوئی نہ پیندا تو گرم پی کے لوینے ہیں تو میں بات تھوڑا جا گلاس کوئی نہ خدا دے بندے یہ ویڈیو نہ بنایا پانی پی لین دے سبحان اللہ میں تھوڑا جی ہاں ٹھارن ہوں فرمایا کتھے آئی گل بھائی ہاں اللہ فرماندا ہے عملته امه قرآن ووضعته قرآن ماں دا وی بڑا مقام ہے بڑی اوکھیا ہے اونچا کے ودی رہی بڑا اوکھیا اس نو اس نے جایا موت دا منہ ویکھ کے آئی قبر دا منہ ویکھ کے آئی اینو جایا ول خیر بہرحال ہاں کئی سیانے ماں پیو اللہ دی منن والے شکر ادا کرن والے جو انہاں اپنے پتر نو وی توحیدی بنا دیتا حتی ایلا بلغ اشدہ و بلغ اربعین سنا جڑا پوترا ہی جڑا منگیا نے وہ نوجوان ہو گیا بلغ اشدہ اشدہ نو 30 سال وچ پہنچدا ہے اگو اللہ دا ہے ول بلغ 40 سنا یعنی پرنی گیا جن 40 سال دا ہو گیا ہے 40 سال دا ہویا باغ دا مالی بن گیا اگا آپ اولاد لا بن گیا مگر اے نا نیک ماں پیو دا پتر ویکھو کے پیا دا ہے جڑے ویلے آپ نو ہی اولاد مل گئی اس ویلے اللہ نو کے کھلوتا دا قال رب اوزعنی ان اشکر نعمتک اللذی انعمت علی وعلا والدی وان اعمل صالحا ترضاه واصلح لی فی ذریتی انی تبت الیک اللہ جڑی نعمت میرے اوپر کیتی ہے جو مینو بھی اولاد دیتی ہے والا والدیا میرے والدین نو بھی نعمت دیتی ہے جو نانو میرے گیا پتر دیتا ہے میں تینو آدھا پیا انا اعمل صالحا ترضا اللہ میں نو ایو جائی توفیق دیتی رکھے جو میں ایو جائے عمل کرا جنا نال تو راضی ہو جائے یہ بڑی اچھی دعا ہے
اے سلیمان علیہ السلام منگی آئی تو چیتا ہے نا جڑے ویلے او جڑی کھلوتی آئی کیڑیاں دی نانی ٹیبے تے چاڑ کے نملہ تن اے تا تانیش دی ہوئے تو انہاں دی کے وڈ کی آئی تے جے تا جنس واسطے تو کو سردار کھڑا کیڑیاں دا میرے خیال ہے کوئی مرو دیا اس بٹھا پر سلیمان علیہ السلام آندے پہ لشکر نال آندہ پہ تے جن انسان پرندے حشر علیہ سلیمان جنود من الجن والانس والطیر فهم یوزعون یوزعون حتی اذا اتوا علی باد النمل ساریاں کیڑیاں ساریاں چیوٹیاں بکھری ہوئی کو ریگستان ہوسی او جڑی کھلیا نانی یا باویں والا دا جڑا کو ہیڈ ماسٹر بس چڑھیا ڈیلے تے کہ ای دا جڑی ایک چیوٹیاں ہوندی ہے انہاں دی قوت شاما بڑی تیز ہوندی شاما سنگھن والی قوت او اچا پڑھ تے رکھو جا نا اتا سوجی یا کوئی ٹافی دا ڈبا اے کرم والی تلو لائن بدھی ہوئی نہیں انہاں نوں کون دسیندا اتے سر پر انہاں خشمو آ جی اللہ اکھی نہیں نہ دتیاں انہاں دی اکھی کوئی نہیں ہوندی اکھی نہیں دتیاں تے اللہ قوت شاما بڑی تیز دے دتی اے لگے نا ایک دی وجہ ٹکران دی ودی نے جے ٹکران دی وت راہ بدل دی اس وقت تے انہاں نوں نظر نہیں آ شے کوئی ٹکراوے پھر راہ بدل لیندی لیکن سنگدیاں تے انج نہ کمال جس ویلے ہوا کھلی تے تے نک تے جے پہنچی نہ اس رکھیا تے یہ خوشبو تے اے تے کو بندے انسان پہ اندر وقت ٹکے تے نظر ہی آون لگ گئے جلے نظر آئے اس لے اس کبے تے سچے ہی نہیں پے اندر تے میری ساری آل اولاد بھی کھڑی پئی ہے ساری رعیت ویسے سردار ہوے تے ہی ہو جائے وڈیرا ہوے قائد ہوے امیر ہوے تے ہی ہو جائے جیڑا پہلو اپنی فکر نہ کرے پہلو جماعت سوری پہلو کیڑی دی فکر کرے اللہ اکبر جیڑا اپنے ڈیڑ تے اکھ پھیری رکھے ایو جے قائدین کول خدا بچا اس ڈٹھا پہ یہ تو ساری نسل مکدی ہے کوئی تھوڑے جے تے نہیں آندے پے تو اس انہوں نے گل کیتی کہ تساں اپنے گھراں چ وڑ جاؤ کیونکہ اے میرا عنوان نہیں اس وقت مختصرن پہ دسنا اس کے گھر وڑ جاؤ کیوں اس واسطے کہ اوے تے پے سلیمان علیہ السلام دا لشکر آندا پے کہ تانوں رگڑ دے سن کیوں بتر دفاع وے کلام سوال تے بندا ہے سردار دا ہوں گھروں باہر نکلے ہیں چلنے چبگن دانے گیل کے سیالے واسطے بھی سٹور کرنے یہ کیڑی دی عادت ہوندی تے تو ہنے پیا نہ بھی اس اگے بہم لا یشکر او نبی ٹھیک ہے نبی دے منن والے ٹھیک ہیں جان بوجھ کے کہیں جیندے نو نہیں مرین دے تے قتل کریں دے مگر انہاں نو پیر دے تلے آئی ہوئی کیڑیاں دا پتہ ہی نہیں لگنا تواڈے کو ہڈی تو ہوئی نہیں جو کڑک کو سی تے او پیر چاہ لے سن تے تا پوری مٹھ تے لپ تلے آ ونجے پتہ ہی کوئی نہیں لگدا اس واسطے جان پیاری نے تے گرج بڑو اللہ نے وقت نبی نو اللہ معجزے دیندا نا اللہ نے معجزہ تن کیڑی دا اے جملہ یا مکوڑے دا سلیمان علیہ السلام نو سنا دیتا سبحان اللہ اس سے لے انہاں اے دعا مانگی اے جڑی نیک پتر کلمہ دا رب اعوذنی سبحان اللہ اللہ کو نہیں ہو جائی منگی وے تے والو دی تربیت بھی انہیں دین علی کری وے پچھو کا شاہ پڑھ کے دعا مانگ کے تے تیرے واسطے کو اللہ کو ثواب تا مانگ سکے
اپنے عمل دا وسیلہ پیش کر کے تے کہندی مغفرت دی دعا تا کرنی چاہیے اللہ میں قرآن پڑھیا میں نفل پڑھے میں فلانی نیکی کیتی میری اس نیکی دا وسیلہ ہی میری دعا قبول کر دے میرے ابے دی مغفرت کر ثواب نہیں اُس دے منتقل ہوندا یہ یاد رکھ لو ثواب اس نو ملدا ہے جڑا عمل کریندا ہے اولاد دا مسئلہ وکھرا ہے اولاد جیڑا عمل کرے سی او دے وچ آٹومیٹک باویں نیت رکھے تے باویں نہ رکھے اولاد دے عمل وچوں بلا ارادہ بھی اللہ ثواب دے والدین نو دتی رکھدا ہے کیونکہ اولاد ماں پیو دی کمائی ہوندی اولاد ماں پیو دی کمائی جی میں بندہ کو کمائندا ہے پیسہ تے کہے نو صدقہ جاریہ دے مل جائے جی تھوڑی چلتا ہے انہیں نیک اولاد جی تھوڑی نیکیاں کریں دی رہا سی ماں پیو نو ثواب ملتا رہا سی سبحان اللہ ہاں اللہ فرماندا ویکھو یہ کیڑا چنگا پتر ہے جڑا ماں پیو نو یاد رکھی کھلا ہے کہ میرے واسطے تے میرے اُتے نعمت کیتی میرے ماں پیو تے کیتی اللہ میں نو توفیق دتی رہا خیر بارا اے انہیں او انہیں اللہ فرماتا ہے تو ہنو دیوڑ والا کون ہے اللہ بولو اللہ ہاں جی کیا ہویا کتھے آئی گل یہ تو وچ جملہ مترزہ آ گیا نا اصل گل کتھے آئی وہ اٹھے آئی جی اللہ فرماندا جی میں ایک دروازہ لے لیا تے دو دے دتے جی دودھ پیندا رہے تیرے کول حساب لینا کوئی نہیں اس دوست کوئی نہیں حساب لینا ہن کی ہویا چودھری اوری مارو ری خان اوری ولے ہوندے گئے ہوندے گئے ہوندے گئے بالآخر اللہ نے دے پتلے پتلے تیز جائے دند جما دیتے بچے دے نکل دے انہاں نوں کیسے دیندے دودھ والے دند اساں نے مکھلے تیز تیز بالکل اے جیویں ریتی نال کٹائے ہوئے ہوے چن جان لے بڑے تیز ہوندے سبحان اللہ اللہ دا میں تینو اپنی سیان کراونی آئی تو دو سال دودھ پیتا ہے تے کدائیں اے تنی سمجھ لیا جو تیری رزاق تیری مائے نہیں اللہ الذی خلقکم ثم رزقکم اے دودھ بھی میرا بنایا آیا ہے مگر ماں دے ذریعے جو تینو ملتا رہندا ہے کدائیں تیرے دل چ کیو نکتا ساری زندگی نہ جم ونجے جو میری چودھری دند نو نو ودے نکل دے آن پتری ذرا جلو سرکار آئی چودھری اٹھ روندا پیا ہے ہن دادی آ گئی ہن نانی آ گئی ہن آنٹی آ گئی تے چاچی تے خالہ آ گئی ہن بہن بھی آ گئی ساری جھولے جھلاون لگ گئی سکول کر وینا ہے انج لگدا ہے اینوں تے تھپ لگی نہیں کوئی لائی کہ او بولن جو دا
خوشیاں لے میں تاں چپ کیتی یار اس نے تھپ ماری آئی جڑے کوئی گل نہیں ایک تھپ ماری اس کے ہزار میری میرے بوسے بھی لے لیندی اے یہ ایک واری قران کیتی اس نے لکھاں میری مہربانیاں بھی کرے دی آپ میں بیمار ہوئے تے باویں اوکھی ہوئے تے باویں سوکھی ہوئے استدلال میرا ذرا دیکھ اللہ فرماندا ہے اے تھپ لگی ہوئی تینوں بھول گئی تیری ماں دی مہربانیاں تے یاد رہ گیا تے جے میں جڑا تیرا خالق نہیں ہاں رازق وی ہاں پالن والا وی ہاں جے کدے جنوں اپنی تقدیر دا تھپڑ مار دیوا والا دا وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون بعد شیخ القرآن علامہ غلام اللہ خان زندہ باد شیخ القرآن علامہ آمن سعید خان ملتانی زندہ باد مفسر قرآن علامہ عصمت اللہ خان ملتانی زندہ باد ہن ول روون لگ گئے جنے امی جان نے روزیاں لا دروازہ بند کر لے اچھا ول روون دی لوڑ کوئی نہیں یہ ایک دروازہ بند ہویا ہی میں دو دتے آن کے نہیں یہ دو میں واپس لے لین تا میں چار دروازے دیندا پیا اے حلال جانوراں دا دودھ وی تیرے واسطے حلال جانوراں دا گوشت وی تیرے واسطے سارے فائدہ دیون والے پھل وی تیرے واسطے تے سارے فائدہ دیون والے گلے اناج وی تیرے خزانے کمیاں کوئی نہیں کہیں کو ایک واری منگو دو واری منگو تری واری اکثر پنا مار تینوں میرا لتھا ہوا تے او دے کولو منگو تے ہتھوں وتھائی ویندا او ہتھوں وتھائی ویندا کیوں پرا مار تا او آکھے نا جن خطرہ ہوے جی میرے خزانے مک ہوئی تے تے او دے خزانے مک دے نہیں اچھا جی ان لکم فی الانعام لعبرۃ نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين جانورات الدورا دنگرا حلال جانور چپایا دے اندر میں تیرے واسطے نصیحت دا سامان ہم پلاتے ہیں تمہیں ہم پلاتے ہیں تمہیں
جیڑا پیویندا ہے وچ دودھ ونڈیندا ہی تو اسے دے ناں تے نا کیوں بھائی پیویندا کون ہے اللہ تے کیویں پیا پیویندا بڑا کاریگر ہے تسا وے رنگ دے پٹھے پائے پورے رنگ دی توڑی پائی کوئی ہلکی سا وی سیاہی میل نو کھل پہ ویالی پائی یونو ہنڈا چوکر پایا یونو سیلج بنا کے پٹھے مکئی ترکا کیوں گدے داریا یہ سیلج نری بیماری اللہ دی شے نو ترکا کے کھواونا اے بدبو کدی سنگھی دے میں تے مچھی نو کھواونا چھوڑ دیتا او اکبر بیماری بیماری جے تے علاج ہی کوئی نہ دے اللہ دے فطری غذاواں نا خراب کیتی رکھ تیرے نال نہیں ہو سکدی جیڑی شے بھی کھوائی پٹھے توڑی سکے ٹکر راتی گھروں رکھے پانی وچ تدیا توڑی دے وچ مل کے ماڑا پایا تے من تو تنوں دھونی رکھ بیٹھا تو اے انج کرنا پہلے اے پٹھے اے توڑی اے سکے ٹکر تے کوئی تھوڑا جا گلاس دو پانی اے جوسر مشین وچ پا سارے کہ دے وچ پا جے وقت بٹن منڈ تے اینو گھما 24 گھنٹے بھلا کتنا دودھ نکلتا ہے اللہ مجد کے دے کیڑی جو سر مشین لائی ہوئی ساوے رنگ دے پٹھے پورے رنگ دی توڑی رنگا رنگ دے تیرے چارے ہوئے مگر جیڑے ویلے اساں تیری خوراک کٹھن لگے آئے اللہ فرماندا ہے من بین فرث و دم لبن خالصا من بین فرث و دم ایک پاسو گوبر دا نظام پیشاب دا نظام دوے پاسو رگاں دے اندر نالیاں دے اندر خون پہ ہواں لگ دو کے او وی چلدا پہ ہوندا ہے جیڑی نالی دے اندر گوبر گئی ہے او دے اندر میں خون نہیں ونجن دیتا جیڑی نالی دے اندر خون گیا ہے او دے اندر گوبر نہیں ونجن دیتی تے جیڑی نالی وچال چاندی پئی ہے مم پئی اوتا سمجھ آئی جو گوبر علی وکھری کھڑی ہے تے خون علی وکھری کھڑی ہے مگر دودھ علی تے دوواں دے وچالے کھڑی ہے مم بین فرسن آدم بین شے ہو گئی درمیان وچ تے ایک پاسوں گوبر تے دوویں پاسوں گوبر تے خون تے تاں نہیں رل دے کہ تو انہاں دے وچ ایک ہور نالی کھلی ہے او تے تاں وکھرے وکھرے سوال اے جیڑا میں تیرے واسطے مشروب کڈیا او تے دوہاں دے وچالے وچ کھلوتا ہے اونوں دوہاں کول خالص کرن والا کون اے نہ گوبر دا سرا آن دتا نہ خون دا قطرہ آن دتا نہ گوبر دی ہوا ہڑواڑ سمیل بدبو آوڑ دتی نہ خون دا کوئی اودے اندر انتہار ہوڑ دتا کیوں خالص کیوں بنایا اس واسطے کہ سائے غل لشار دین گیرے گئے اماتنا دے پیون واسطے جو متا پینے دیا کہ مشک پہ آن دائے متا پینے دیا کہ کھٹا پہ لگ دائے متا پینے دیا کہ کھڑا پہ لگ دائے میں انہوں انہی بڑھایا ہے یہ نہ کھٹا ہے نہ کھوڑا ہے نہ مٹھا ہے نہ کھٹا ہے یہ نرم نرم بھی ہے تھوڑا تھوڑا گرم گرم دیوات سائے غن کدی تارا لیاں کر سا ہے گان سدھیاں جلے سب گج ویندی نہ کولی کیلی ماج دی تار کیلی جان دے پوری پوری ماج جوے تے ہوے بڑے ہن سنگالی آئے ہائے ایڈی سدھی ہوندی اللہ جاندا سبحان اللہ ہاں جی ویکھ ویکھ تیری خوراک پر بڑھن دی لبن خالص سا صرف دودھ والی روزی نہیں گندم والی روزی بھی جو والی روزی بھی مکی والی روزی بھی جوار والا غلہ بھی باجرے والا غلہ بھی منڈوے والا غلہ بھی منڈوا جان دے
جلے سو جان دے کوئی نہیں جو جان دے سو نہ ہوندا کوئی ہور ہو سی چلو کدا ہی میں لایا سب تانوں وکھے کتنے گلے واہ میرا اللہ ایک انسان واسطے خلق لکم ما فی الارض جميعا خلق لکم ما سحابا فأنبتنا فيها
سے تقریر کرو میں سبحان اللہ نہ میں اٹھنا رونے تے بورے رو پے زور میرا پہ لگتا ہے تھکے اے بچ اج میں تھوڑی جان نہیں چھڑے دا ہمیں شیر اللہ اکبر علی دا تانوں مار کے وچ دیواں اللہ اکبر سبحان اللہ دیکھ ذرا اپنا کھانا ویکھ مردہ زمین مردہ زمین اللہ کے کیتا اللہ دا میں اتو پانی تلے وسا اتو پانی تلے یہ اللہ سنیا نہ نہ تلے ہو گیا دریا تا تلے تو اتو وسا ہے اتو کو سمندر ہے اتو کی میں تلے وسا ہے اللہ جدہ ہی گال کریں دا اتو تلے وسا ہون دی گال کریں دا یہ اتو کو وسا ہے تلوے دی گال نہیں کریں دا کیونکہ تلوہ تا ہر کہنا نظر پہ آندا اے پانی دی نار کمال ہوتا ہے اتو تلے وساں اللہ کا میں اتو تلے میں دسے نا بھائی یوں میں اسے تلوے نو اتا لے گیا اسے تلوے نو پہلے میں اتا لے گیا تے اتو وقت یہ تلوے نو اتا کیوں لے گیا اسی رب کو شور مکل بدل شدل بنا ہونے واسطے نہیں نہیں سبحان اللہ سبحان اللہ کی فرمایا اللہ فرمانا ہے اللہ الذی ارسل الرياح اللہ الذی اللہ ہی جڑا پہلے تلے زمین تے وہن والے دریا وچوں اپنی سورج دی انتیاں کرنا نال تلوے پانی نو گرم کر کے بخار آگ بنا دیندا ہے گڑول بنا دیندا ہے فتو سیر و صحابن حتی اقلت صحابن سقالا گڑول پانی ہلکا ہو کے وہ بخار بن رہا ہے اس ویلے سمندر یا دریا دی سطح دے اوتے ہوا چلدی ودی ہوندی اس بخار آگ نو اپنے موڈیاں تے جا لیندی انے کٹھیاں کرے دیاں انے فیر کو ہو اللہ ایک بخار آگ دی ٹولی نو دوئی وچ گتھی رکھدا ہے تے جمع کیتی رکھدا ہے حتا اذا خلت صحابا ثقالا چلو می تو بسایا حال تو میں چلا تو آنا ہم نے زمین کو پھاڑ دیا اللہ دا ویکھو
جی میں مہینہ وسائیاں تیرے پیو کو لینا نال باندھے ہوں تینو میں بھول گیا تینو اپنے گیارہ پھلاں والا ٹریکٹر یاد آ گیا ہوں تینو دانداں دی جوڑی یاد آ گئی یہ تے سیاناں تے مڑمی وسا لایا سارے فیل دی نسبت اپنے والے پاسے کیتی کیونکہ اسباب دا مسبب اللہ ہے سبحان اللہ خالق الاسباب ہے ہاں اسے نو کا پکارنا ہے اسے دے نام دا تاں قیام رکوع اعتکاف تے طواف کرنا ہے اسے دے نام تے تاں بکرے چھترے دے ہونے کہ خالق بھی او ہوئے تے رازق بھی او آنی پھر کیا ہویا ثم شققنا الارض شقا جڑے ویلے زمین پھٹ گئی تو گیا سر سے بوری رکھی جانے والی یا ٹرالی دے اندر رکھی بوریاں یا کہے کھوتی دی کڈ تے لڈ کے بوری رکھ دیو اپنے رقبے وچ وج کے کڑک ساری کھڈا دیتی یا نالیاں نال وہا دیتی اتو سوا کے پھیرے ہر دانے دی نمو دا ایک سرا ہوندا ہے ایک اودی لٹان دی ہوندی ہر دانے دی تو انے سٹے انہاں نو چا کے ٹنگیا کہیں اللہ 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 یہ شیر والے پاسے ٹنگی ونجے تے کدی جمدا اونوں اللہ چا کے لتاں والے پاسے ٹنگدا یہ لے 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 کوشا پونپل نکل دی سر تے دانا رکھی کھلتاں دا کہ نہیں تیرے خالے تساں اوپر میں اللہ اللہ فرماندا ہے تینو بناون والا وی مایا تینو کھوان والا وی مایا جے میں جمدی نو نہ جمن دیوا مینوں پوچھن والا کوئی نہیں جے میں جمی ہوئے نو ساڑ دے بتا دیوا مینوں پوچھن والا کوئی نہیں جے سدیاں لگی ہوئے دے اوپر میں کڑا تے آلے تے کڑا مار کے برباد کر دیوا پوچھن والا کوئی نہیں یہ بیٹھی ہو یا گھیریاں کے اوپر بارش میں سلا پھیل کے تیری ساری جنتم نو میں کالا بڑا دے گا میں پوچھن والا کوئی نہیں تیرے تیرے گھر آوی بنے روٹی بھی پک بنے تیرے سامنے بھی آ بنے تیرے پیٹ وچ میں درد چپاواں تیرے منہ دے اندر لکما پاون والا کوئی نہیں
وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.